نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج لتنذر به وذكرى للمؤمنين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سورة أعراف دو سو چھ آیات اور چوبیس رکوعات تے مشتمل اے سورۃ مقدسہ ہے. اس سورۃ مقدسہ دے اندر دو مضمون بڑی اہمیت نال اللہ نے بیان فرمائے ہیں. اس پوری سورت دے اندر زیادہ تر انہا مضامین نو ہی اللہ نے بیان فرمایا ہے. پہلا مضمون تو ہے نبوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. دوسرا ہے قیامت، یعنی روز آخرت دے احوال اللہ نے بیان فرمائے. الف لام میم صاد اے حروف مقطعات دے اندر شمار حروف ہیں. کچھ مفسرین حروف مقطعات دے متعلق فرمایا کہ واللہ اعلم بمرادہی، کہ انہ حروف دی حقیقت اللہ تو علاوہ کوئی نہیں جاندا. مگر کچھ مفسرین دا اے بھی خیال ہے کہ قرآن پاک دا کوئی لفظ بھی اللہ نے فضول ذکر نہیں فرمایا، کیونکہ پورے قرآن دے متعلق اللہ نے فرمایا ہے کہ ھدی للناس، کہ میرا قرآن لوگاں واسطے ہدایت بن کے آیا ہے.
لہذا انہ حروف دا بھی معنی مفہوم مقصد ضرور ہے، کیونکہ قرآن پاک فضولیات تو پاک کتاب ہے، بہرحال انہ حروف دے ذریعے بھی اللہ نے ایک بات تو ثابت فرما دیتی کہ قرآن پاک ایک ایسی رحمت دا سمندر بے کنار ہے کہ اس دی رحمت دی انتہا سوا اللہ دے نہیں جان سکدا۔ تو پہلی آیت مقدسہ دے اندر اللہ کریم نے فرمایا کتاب انزلناہ، ایک کتاب مقدس میں رب نے خود پسند فرما کے تیں سونے پیغمبر تے نازل فرمائی ہے، تو اے ایک بہت بڑی اہم دلیل رب نے اس وقت دے موجودہ مشرقین دے سامنے اپنے پیغمبر دے نبی اور رسول ہون دی پیش فرمائی کہ میں رب دی وحی دا سلسلہ یا کتب سماویہ دا سلسلہ اللہ دے پیغمبر تے ہی جاری ہوندا ہے، کسے ایرے غیرے تے اللہ کریم اپنی وحی دا سلسلہ جاری نہیں فرمائیدا۔ تو سوڑے محمد پاک تے جو میں رب نے کتاب قرآن کلام اللہ نازل فرمائی ہے، تو قرآن پاک دا نازل ہونا اے دلیل ہے کہ میرا محمد میرا رسول اللہ ہے۔ لفظ چونکہ قرآن نے بولیا ہے کتابن، تو مطلب اے ہے کہ پہلے بھی انبیاء کرام تے میں اللہ نے کتاباں نازل فرمائی، مگر کتاب ان اے جڑی کتاب اسا سوڑے محمد پاک تے نازل فرمائی ہے، اس جیسی عزت و عظمت والی کتاب اس تو پہلے کسے پیغمبر نو نصیب نہیں ہوئی۔ اگلے حصے دے اندر سوڑے محمد پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بطور تسلی دے تعلیم فرمائی کہ فلا یکن فی صدر کا حرج من ہو، کہ سانو پتہ ہے کہ جدا تین سونے پیغمبر نے ساری کتاب مقدس نو پڑھ کے لوگوں دے سامنے بیان فرماوڑا ہے، تو انہوں نے تین پیغمبر دی نبوت اور ذات تے حملے بھی کرنے ہیں، تو اس مقابلے دی وجہ تو میرا سونا پیغمبر تنگ دل نہیں ہوگڑا۔ فلا یکن فی صدرک، اپنے سینے مقدس دے اندر تنگی محسوس نہیں کرنی، کیونکہ اسے واسطے اسا نبوت تو پہلے ہی علم نشرح لکا صدرک، تیرے سینے نو اسا کھول دیتا ہے، کشادہ فروا دیتا ہے، اتنا تیرے سینے نو کھولے آئے
کہ ساری دی ساری کائنات دیاں پریشانیاں بھی آ جاوین تو بھی میرا محمد الرسول اللہ دل برداشتہ نہ ہو جائے۔ تو چونکہ اتھے فرمایا نشرح لکا صدرک، تو اسے دے متعلق اللہ نے فرمایا فلا یکن فی صدرک، جدو تیرا مقابلہ ہو سی تو میرا سونا دل سوڑا نہیں کر رہا، چاہے ساری دنیا بھی مقابلے چ آ جائے ساڈے قرآن دی تعلیم و تبلیغ دے اندر کمی نہیں لے آوڑی۔ اور اس کتاب مقدس دے نزول دا اور تائیں سوڑے محمد معصوم و مخدوم نو رسول بناون دا مقصد کیا ہے؟ تو اس دے متعلق بھی اللہ نے فرمایا لتن زیرا بے ہی، جو لوگ ساڈے پیغمبر یا ساڈی کتاب دی نام فرمانی دانستہ طور تے کریں انہاں نو اسے قرآن پاک دے ذریعے سزاواں دا ذکر بھی کر کے سنا، او آخرت والیاں سزاواں دا ذکر جدا انہاں دے سامنے کر سے ہو سکدا ہے کہ او انہاں سزاواں تو ڈر کے تے محمد دے آغوش نبوت جا جاوے۔ لتنذر به، تاکہ اسے قرآن پاک نال انہاں نو ڈرا۔ ڈراون دو قسم دا ہوندا ہے، ایک اے ہوندا ہے جلدی کر من نہیں تے سر وچ کھلا آندا ہی، اے وی تو ڈر ہے۔ ایک اے ہوندا ہے کہ میاں میں تیری خیر خائی واسطے سمجھا رہا، جڑے کم تے جڑے رستے تے تو چل رہے اس رستے تے نیری تباہی تباہی ہے، تے جدہ تو تباہ ہو برباد ہونا ہے پھر تیری اس موقع تے چیخو پکار کسے سننی نہیں ہے، بہتر اے ہے کہ ہن اتھے ہی اپنے آپ نو سنبھال لائے۔ تو اے جڑا ڈراوا ہے اے نرا خیر خواہی دا ڈراوا ہوتا ہے۔ تو اللہ پاک فرماتا ہے لتن زیرا بے ہی، انہاں نو ڈنڈے تے سوٹے نال نہیں ڈراوڑا، انہاں نو قرآن دی حقیقت سنا کے تے پھر جے بندہ او دی نام فرمانی کر رہا ہے تو خیر خواہی دے انداز نال انہاں نو سمجھا کے جڑے رستے تے جا رہا ہے سوائے ذلت اور رسوائی دے کچھ نہیں ہونا، تے جدا پھر تو جہنم وچ ڈھہ کے رونا ہے اتھے میں محمد بھی کچھ نہیں کر سکدا۔ اے سمجھو کہ اتنا اولاد دا درد پیو دے دل وچ نہیں ہوندا جتنا درد لے کے محمد پاک امت دا لے کے آیا ہے۔ تو محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اگر ڈرایا بھی ہے تو اس وچ دھمکی نہیں بلکہ نری رحمت ہی رحمت ہے۔ دوسرا و ذکر للمؤمنین، اے کدی بھی نہیں اندر سوچ لے آونی کہ اے جو ساری قوم ہی میرے مخالف ہے، جتھے ہی وینا میرا اگو مقابلہ تے مخاصمت تے مخالفت کرنے والی میری اپنی قوم ہے۔ تو ادھر نالو بہتر ہے یار چپ کر کے بیٹھ جانے ہے پھر اپنے آپ نو خراب کرنا، اور جا بجا تے انہاں دے ظلم و ستم دا سامنا کرنا، تو چلو کچھ دہاڑے ٹھہر جانے ہے۔ نہیں، اللہ نے فرمایا اگر ساری قوم بھی تیرے مخالف ہوئے پھر بھی تو میرا قرآن پڑھ پڑھ کے سناونا ہے، ہو سکتا ہے کہ انہاں دے وچوں تے محمد تے ایمان لے آون والا بھی پیدا ہو جائے۔
تو مطلب کیا ہے؟ پہلے دن تو سوڑے محمد کریم نو اللہ نے تعلیم دیتی ہے کہ مخالفت اور عداوت دے ڈر دی وجہ تو تبلیغ قرآن چھوڑن دی اجازت نہیں ہے. وَذَكِّرْ فَإِنَّ الذِّكْرَ تَنْفَعُ الْمُؤْمِنِينَ. مخالف دی مخالفت نو ویکھ کے تبلیغ قرآن نہیں چھوڑنا. جیڑے سڑ دین بے شک سڑن دے. تو جتنا زیادہ قرآن پاک دی تبلیغ کرے سے اتنا زیادہ مومنہ نو میں اللہ فائدہ نصیب فرما دے سا. تو کیا مطلب؟ اے اسا مولویاں نو بھی اللہ نے ایک تعلیم دیتی ہے کہ ضروری اے نہیں کہ ہزارہ دا مجمع ہوئے اتھے تا قرآن سڑاؤ. جتھے ہک ہوئے تے اتھے تبلیغ کرن دی ضرورت نہیں ہے. بلکہ فرمایا ہے کہ اگر ہک بندہ بھی میرے محمد دی نبوت اور رسالت تے ایمان رکھا ڈالا ہے, لکھاں اچو ہک بھی اگر قرآن نو سننا چاہندا ہے, تو اللہ فرماندا لکھاں نو چھوڑو انہاں دشمنا چی کھلو کہ میں رب دا قرآن سناؤ. کیونکہ او جیڑا ایک اس قرآن تے ایمان رکھا ڈالا ہے اس نو تا فائدہ ملنا چاہیے نا, او رحمت قرآن تو محروم نہ ہو جائے. اندازہ لگاؤ کہ قرآن پاک نے تبلیغ قرآن تے کتنا زور دیتا ہے. بچاہے ساری دی ساری برادری قوم جماعت مخالف ہو جائے, مگر کسے صورت وچ بھی قرآن نو لے کے اندر چپ کر کے باہر دی اجازت نہیں ہے. اس معیار نو اگر دیکھا جائے جڑا معیار ہن رب دا قرآن بیان کر رہا ہے, یہ سورہ اعراف ہے, اٹھویں پارے دی سورت ہے. اج اللہ دی توفیق نال اتھو شروع کیتا سے. جو کچھ اتھے سن کے جاندے ہو تہاڈا فریضہ اے ہے کہ گھر وچ جا کے قرآن کھول کے اُدا ترجمہ ضرور ویکھ لیا کرو. جڑا کچھ مفہوم ہوندا ہے تفسیری انداز نال وہ تو میں تانوں سنا دینا, ترجمہ گھر جا کے ضرور دیکھیا کرو کہ مولوی صاحب نے تفسیر یا مفہوم غلط بیان کیتا ہے یا ٹھیک بیان کیتا ہے. جی میں اگر اتھے سٹیج تے ممبر رسول تے سر تے قرآن رکھ کے بھی قسمہ چاواں تو میں بالکل ٹھیک کہہ رہا, تسا مننا وت بھی کوئی نہیں. اصل یقین وہ ہوندا ہے جڑا عین الیقین بندہ اپنی اکھاں نال ویکھ لوے. تے اکھاں نال اگر تصدیق کرنی ہوئے تو الحمدللہ تواڈے گھراں دے اندر قرآن پاک موجود ہے, اس نو کھول کے ضرور اس دا ترجمہ ویکھ لیا کرو. اس معیار تے اگر پورا اتر کے دکھایا ہے تو میرے سوڑے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دکھایا ہے, تے اگر امت چو کسے جماعت نے منو ان محمد کریم دی سنت تے عمل کر کے دکھایا ہے تو وہ اصحاب محمد الرسول اللہ ہے. انہوں نے بھی اپنی جان دی پرواہ نہیں کی تھی, مگر رب دے قرآن نو بیان کرن دے اندر کمی آوان نہیں دیتی. اسے واسطے اللہ کریم نے یہ ذکر فرما کے تے پھر اگو فرمایا ہے اتبعوا ما انزل الیکم من ربکم. اتبع کرو اس کتاب مقدس دی جو اتاری گئی ہے تواڈی طرف تواڈے رب دی طرفوں. ان ضلع اتاری گئی الیکم تمہاری طرف, میر ربکم کس کی طرف سے؟ رب کی طرف.
اتبعوا اتباع کرو اتباع دا معنی ہوندا ہے بغیر سوچے میرے قرآن دی اتباع کرنی شروع کر دیو سوچنا تا اتھے پوند ہے جتھے شک دا امکان ہوئے کہ پتہ نہیں یہ دی گل سچی ہے یا جھوٹی ہے مگر میں رب دا قرآن تو لا رائے بے اس سچ تو شک دی گنجائش بھی کوئی نہیں تے اس قرآن نو پڑھ پڑھ کے سنا ون والا میرا محمد رسول اللہ او میرا پیغمبر بھی بے عیب تے بے مثال ہے جیویں قرآن چ ریب نہیں آ سکدا انے صاحب قرآن چ عیب نہیں آ لہذا میرا پیغمبر جویں جویں میرا قرآن پڑھ پڑھ کے سنیندا جائے اتبعوا ما انزل الیکم تسا اس رب دے قرآن دی اتباع کرندے جاؤ معلوم ہویا جڑا بندہ رب دے قرآن دی اتباع وچ لگ ویندا ہے انہیں سمجھو کہ او رسول اللہ دے نقش قدم تے زندگی گزار رہا ہے اس وجہ تو اگو اللہ دے قرآن نے فرمایا ہے ولا تتبعوا من دونہ اس قرآن تے صاحب قرآن تو علاوہ بھاویں بڑی تو بڑی شخصیت بھی آ جائے اس دی اتباع نہ کرے آئے جے جنت تک پہنچنا چاہتے ہو تو ساریاں کتاباں نو چھوڑ کے میں رب دے قرآن دی اتباع کیڑا صاف حکم قرآن پاک دا کو جھنجھٹ ہے کو رولا ہے جماعتاں دا مولویاں پیراں دا کسے پاسے کوئی تذکرہ نہیں اللہ شالا اسا ملونٹیاں نو ہدایت دے وے آمین تو سمی نہیں آکھنے جو انہاں بندے دا پھل بننا ہی کوئی نہیں اسانو اللہ ہدایت تے قائم رکھے ہے تو اللہ دی قسم ہے مسلم قوم دے اندر کدی فرقہ واریت پیدا ہی نہیں ہو سکتی کتنے صاف صاف کھلے احکامات قرآن نے بیان فرمائے وَلَا تَتَّبِعُوا لَا تَتَّبِعُوا لا دمانا نہیں تے تَتَّبِعُوا اتباع اتباع کسے دی نہ کرے کس کس دی اتباع نہیں کرنی من دونے ہی اس تو علاوہ کس تو علاوہ اس قرآن تو علاوہ کیونکہ تذکرہ قرآن دا ہوتا پیا اللہ فرماندا ہے اتبعوا ما انزل الیکم من ربکم اس کتاب دی اتباع کرو جڑی نازل کیتی گئی ہے تواڈی طرف ساڈی طرف کتاب کیڑی اللہ نے نازل فرمائی ہے قرآن پاک ہن ایتھے اکابراں دا ذکر ہے مولویاں دا ذکر مفتیاں دا ذکر روایات دا ذکر نہیں ہے اگوں اللہ نے فرمایا لا تتبعوا من دونہ اس قرآن تو علاوہ کسے دی اتباع نہیں کرنی کیوں
ایمان ملنے تا قرآن دی اتباع وچ سنت نبویہ ملنی اے تا قرآن دی اتباع وچ امت وچ داخلہ ملنے تا قرآن دی اتباع وچ رب دی رحمت ملنی اے تا قرآن دی اتباع وچ دن قیامت دی شفاعت مصطفیٰ ملنی اے تا قرآن دی اتباع وچ جنت ملنی اے تا قرآن دی اتباع وچ اللہ فرماندا ہے جے اے ساریاں چیزاں لونا چاہندے ہو اتبعوا ما انزل الیکم من ربکم میں رب دے قرآن دی اتباع کرو جتھے میں رب دے قرآن دی اتباع دا معاملہ آ جاوے اتھے مقابلے دے اندر شیخ الحدیث پہ گل کریندا ہوئے مفکر اسلام پہ گل کریندا ہوئے شیخ الاسلام سڈیون والا گل پہ کریندا ہوئے اللہ فرماندا لا تتبعوا من دونہ میرے قرآن تو علاوہ کسے دی اتباع نہ پہ کرے آئے جے جنت لونا چاہندے ہو تا ساری دنیا تو پھٹ کے میں رب دے قرآن نو جفا مار لو اے میرا فتوی ہے اے میرے پیو دے فضائل ہیں اے رب دے قرآن دا حکم ہے اللہ دا قرآن دا لا تأکل الربا سود دے نیڑے نہیں وینا صاف حکم ہے کھاندے تے نہیں رہندے کرم والے بولے تے کرو نا یہ صاف حکم ہے نا لا لا دا مانا نہیں تأکل الربا سود تے ربا دے نیڑے نہیں بیٹھا ہوں اتھے اگر کوئی مفتی تقی عثمانی دا فتویٰ چاہ کے چاہ دے وے یا اتھے کوئی فتویٰ علامہ احمد سعید رحمت اللہ علیہ دا چاہ کے چاہ وکھاوے وڈے وڈے مفتیاں تے شیخ الحدیثاں دا فتویٰ چاہ کے وکھاوے آکھے جناب بیمہ پالیسی کراونا جائز ہے قسطاں تے چیز لونی جائز ہے ادھار تے قیمت ودھا کے کھاد لونی جائز ہے فتوے تے جہنم وچ جا سکدے مگر قرآن دا حکم کدی غلط ہو سکدا نہیں ہے اللہ جو فرمایا ہے لا تاکل الربا او سود والے کاروبار دے نیڑے نہ ونجیا ہے سود والے کام دے اندر ملازمت نہ پہ کرے آئے سود والا پیسہ کٹھا نہ کرے آئے گواہ نہ بنے آئے سود والا کاروبار بھی نہ کرے آئے خود بھی نہ کھوے آئے میرے رستے تے بھی نہ پہ دیوے آئے بچیاں نو بھی نہ پہ کھوایا ہے اللہ فرماندا ہے جدا میں منع کر دیتا ہے کہ اے حرام ہے اس دے نیڑے نہ ونجیا ہے لا تتبعوا من دونہ ہی جیڑا اس دے خلاف فتوے دیوان والا ہوے اودیاں رتیاں تے چٹیاں داڑیاں تے اعتبار نہ پہ کرے آئے اودے پیچھے نہ پہ ٹرے آئے جے جنت لونی ہے تو اتبعوا ما انزل الیکم من ربکم میرے قرآن دی اتباع تو سچ کرو تواڈے تھوڑے مال وچ برکتاں میں اللہ خود پا دیونیاں دے لا تتبعوا من دونی قرآن دے خلاف نہ جویا تو معلوم ہوندا ہے مسلمان قوم دی تباہی دا اہم سبب اے ہے کہ دعویٰ ہے کہ ایسا قرآن تے ایمان رکھ دے ہے مگر قرآن دی اتباع ہو کوئی نہیں دعوے نال نہیں بخشی بنا اتباع نال بخشی بنا پچھو ٹرن نال بخشی بنا سمجھ رہے ہو ایک چیز نقد مارکیٹ اس کا ریٹ ہے 1000 روپیہ
اجي هون تو سكان كي ويج كي آي بيتھے اسو اي ٹائم تا دیتی بيتھے اسو پہ میاں هون تا ہے نا 4000 مان تو سانو 6 مہینے بعد پیسہ چا دے ویں مگر 5 دے حساب نال دے ویں چا 6 مہینے بعد دے ویں مگر 4 دی بجائے 5 اي 1000 روپے او تو کیڑی شاید ہے هون بلین دے دی سود ہے کہ نہیں تے کوئی تینو ملا فتوی دے وے تے آکھے نہیں یہ تا کاروبار ہے اللہ فرماندا ہے کاروبار نہیں ہے احل اللہ البیع کاروبار تو میں اللہ حلال کیتا ہے حرم الربا یہ کاروبار نہیں ہے سود ہے تے میں رب نے حرام کیتا ہے يمحق الله الربا میں رب اے چاندا کہ مسلماناں جو ربا تے سود دا نام و نشان میں اللہ مٹا دیوا رب مٹاونا چاہندا ہے تو ودھاونا چاہندا ہے تو تائی تا اللہ نے فرمایا نا فَإِن لَمْ تَأْذَنُوا اگر اے نہیں نہ رک دے پئے سود دے کاروبار تے سود کھاون لون دیون تو نہیں پہ کھلو دے میرا سونا انہاں نو آگ چنگا وقت تیاری کر لیو میں رب تواڈے نال ہن جنگ کرن نو تیار ہاں قرآن نال تا تانوں سمجھایا تسا بندے دے پھل نہیں پے بڑھ دے تا پھر ہن آخر کار او جویں آدو تنگ آمد با جنگ آمد جے تسا نہیں کھلو ہونا تا وقت میں رب تواڈے اتے قہر نو مسلط فرما دے بڑا قرآن پاک نے اس امت دے دو قسم دے عذاباں دا ذکر فرمایا اللہ فرماندا ہے پہلے اسا اس قوم دے اوتے قحط مسلط کر دینے غربت مہنگائی بھوک فقر افلاس اتنی غربت دے اندر انہاں نو پھسا دینے ہے کہ او بیچارے ایک ایک نوالے نو ترس رہے ہوندے اللہ اے کیوں کرنا ہے اگو اللہ فرماتا تزرعو تاکہ ایک گڑ گڑا کے میرے بوئے تے آکے اپنی غلطیاں دی معافی مانگ لیں جی میں کسے مجرم نو بندہ سزا دیندہ ہے تو دے سزا دیندہ مقصد یہ ہوندہ ہے بھی اے اپنے گناہ ماتوں باز آ جائے تو آدم یہ میں غلطی کر بیٹھا مینو معاف کر دے ہوں اللہ فرماتا ہے میں اس قسم دی اذیات دے اندر اینو مبتلا کرے دا تاکہ ایک گڑ گڑا کے میرے دربار دے اگے آوے رو کے تے میں اللہ نو آکھے اللہ بس جو ہو گیا سو ہو گیا آئندہ میں تیری شریعت دی حد نہ تروڑے سا مگر اے پھر بھی گڑ گڑا من واسطے نہیں آیا اور دوسرا موقع کیا ہے پھر اللہ فرماتا فارحو اسا انہاں دی غربت نو مٹا کے تے فراخی انہاں نو دے دینے ہیں مال دی فراوانی دے دینے ہیں پھر انہاں دے واسطے رزق دے منہ میں اللہ کھول دے دا ہوں مالا مال کر دے دا جدا ہر ضرورت انہاں دی میں دنیا تے پوری کر دینا اے میں امتحان لینا کہ خوشی دے موقع تے میں رب دی دتی ہوئی مال و دولت دا شکر ادا کرن واسطے ہی میرے بوہے تے آندا ہے یا نہیں آندا مگر اگو اللہ دا قرآن کے فرماندا ولیکن قصت قلوب ہو اس قوم دا دل پتھر ہو ویندا ہے او نا ٹھڈی ساندا ہے تے نا تتی ساندا ہے اونو جے غریب کیتا ہے تاں ساڈے بوئے تے نہیں آیا جے اونو رجا کیتا سے تاں ساڈے بوئے تے کیوں نہیں آیا قصت قلوبہم انہاں دے دلاں نوں ہی میں اللہ مردہ کر چھوڑیا ہے کہ اے ہن کسے صورت وچ وی میں رب رٹھے ہوئے نوں مناوڑ دی کوشش نہیں کرے ہوں اگلی گل وی دسیے اللہ فرماندا انہاں دے دل مردہ تے پتھر ہوئے کیوں ہوئے انہاں نوں جو میں تھپا ماریاں تاں وی اے میرے اگے رو کے نہیں آئے تے میں انہاں نوں خوشیاں دتیاں تاں وی اے میرے بوئے تے نہیں آئے
تے دل انہاں دے پتھر تے مردہ ہوئے کیوں ہیں؟ او اللہ دا قرآن فرماندا ہے جو انہاں نے لک بن لیا ہاں حرام کھاون تے، کیڑی شے کھاون تے لگ گئے؟ بولو حرام کھاون تے۔ تو مطلب کیا ہے؟ بندے دا دل مردہ اس وقت ہوندا ہے جدا حلال دی اہمیت نو چھوڑ کے تے حرام نو شوق نال کھاونا شروع کر دیندا ہے۔ اللہ تعالی ہر مسلمان نو محفوظ فرمائے۔ بھائیو، جس دا دل رب پتھر کر دے دا، اس تو وڈا خدا دی مخلوق اج بد نصیب بندہ کوئی نہیں۔ اور اللہ دی قسم قرآن پاک نے بار بار پتھر دل جس قوم دا ذکر کیتا ہے او کافر قوم دا کیتا ہے۔ او خود مندے ہن آدھے ہن قالو قلوبنا غلفن، ساڈے دل پتھر ہو گئے، محمد تیری گل ساڈے دلاں تک پہنچ دی نہیں ہے۔ اے خود کون آتے ہیں؟ اے کافر آتے ہیں۔ فی اکنتن، اے مردہ ہو گئے ہن، بھاویں تو ساڈے اتے کھلو کے قرآن سنا، ساڈا دل مڈھو تیرے قرآن نو سنن نو گوارا کردا ہی نہیں۔ اے کہندیاں آتا ہن، اے کافر آتی ہیں۔ دعا کیتی کرو جو اللہ شالا ساڈا ضمیر تے دل مردہ نہ کرے۔ جے جیندہ ہے تو امکان ہے کدی بندہ ڈھاندا ڈلاندا دھکے تھڈے کھاندو یا رب دے دربار تے آ سکدا ہے۔ تے جے دل ہی مردہ ہو گیا، انجے سمجھو او دے واسطے توبہ دے دروازے ہی اللہ بند فرما چھوڑے نا۔ اس وجہ تو اللہ دے قرآن نے فرمایا اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء۔ اللہ تو علاوہ، اللہ دے قرآن تو علاوہ کسے دی اتباع نہ کرے آئے، تے میرے سمجھاون دے باوجود قلیل ما تذکرون، تھوڑے ہی ان تواڈے اندر جڑے میرے قرآن تو نصیحت حاصل کریں دے۔ میرا قرآن پاک جدہ بھی حکم فرمائیں دے تواڈی خیر خواہی واسطے فرمائیں دے، اتنے سمجھاون دے باوجود قلیل تھوڑے ہی ان جڑے میرے قرآن نو منن والے ہیں۔ یہ ہوں پیشن گوئی تو اللہ دے دیتی کہ مسلمان دی تعداد ہر دور چ کلیل کتنی ہو سی؟ تھوڑی ہو سی۔ لیکن اکثر الناس لا یؤمنون، اکثر ہی ہو جائے لوگ ہونے جنہاں نے قرآن تے ایمان نہیں لے آونا، اور کیو جے کافر ہوندے ہن جڑے قرآن تے ایمان نہیں لے آندے۔ ایہی ہوندے ہن کہ جدا رب دے قرآن دا معاملہ آوے، رب دے قرآن دا حکم آوے، لوگ مولویاں دیاں پوتھیاں جا کے بہ ویندے ہن، بزرگاں دے فتوے لے کے بہ ویندے ہن، اپنے اکابراں دیاں تحریراں چا کے بہ ویندے ہن، تے لوکاں نو آدھن جناب اے ویتا دیندارن، انہاں نو سمجھ نہیں آئی تے تائیں کلیم اللہ نو آج کتھو سمجھ آ گئی۔ انہاں نے تا پڑھے مدرسیاں دے اندر، انہاں نے تا علماء دی محفل چ بیٹھے، انہاں تا اے گل کوئی نہیں کیتی، توں کتھو کڑ کے لے آیا ہے؟ اے گلاں کرنے والے اوے
ਹੋਇਓ ਵੜੇ ਨੋ ਭਾਇਓ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਤੇ ਰੱਬ ਨੇ ਮੋਹਰ ਲਗਾ ਦਿੱਤੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਨਹੀਂ ਵੰਜਣ ਦਿੰਦਾ ਵਰਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਅਜ਼ਮਤ ਪੈਦਾ ਹੋ ਗਈ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾ ਭਾਵੇਂ ਲੱਖਾਂ ਦੀ ਆਬਾਦੀ ਹੋਵੇ ਸਾਰੇ ਤੇਰੇ ਮੁਖਾਲਿਫ ਹੋਵੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋਵੇ ਇੱਕ ਵਿੱਚ ਖਲੋਤਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਲਾ ਉਹਨਾਂ ਲੱਖਾਂ ਦੀ ਅਦਾਵਤ ਦੀ ਪਰਵਾਹ ਨਾ ਕਰੇ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਵਣਾ ਤੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਤੇ ਦਿਲ ਦੀਆਂ ਖਿੜਕੀਆਂ ਖੋਲ ਕੇ ਹਿਦਾਇਤ ਨੂੰ ਭਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਇੱਥੇ ਲੋਕ ਅਦਨ ਅੱਛਾ ਇਹਦੀ ਮੰਨ ਲਵਾਂ ਤਾਂ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਵੱਲ ਸਾਰੇ ਮੌਲਵੀ ਬੇਈਮਾਨ ਇਹ ਤਾਂ ਜਨਾਬ ਸਾਰੇ ਉਮਤ ਨੂੰ ਕਾਫਿਰ ਬਣਾਈ ਖਲੋਤੇ ਨੇ ਉਹ ਭਾਈਓ ਉਮਤ ਦੇ ਅੰਦਰ ਜੇ ਆਉਣਾ ਉਹਦੀ ਸ਼ਰਤ ਹੀ ਹੈ ਕਿ ਇਤਬਿਉ ਮਾ ਉਨਜ਼ਿਲਾ ਇਲੈਕੁਮ ਮਿਨ ਰੱਬਿਕੁਮ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਇਤਬਾ ਕਰ ਇਹ ਤੈਨੂੰ ਸਿਰਫ ਹੁਕਮ ਰੱਬ ਨੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਬਲਕਿ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾ ਨੂੰ ਵੀ ਅੱਲਾ ਨੇ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ ਹੈ ਲਾ ਤੋ ਹਰ ਇੱਕ ਬੀਹੀ ਲਿਸਾਨਕ ਲੈ ਤਾ ਜਲਾ ਬੀਹੀ ਇਨ ਅਲੈਨਾ ਜਮਾ ਹੋ ਕੁਰਾਨ ਫਇਜ਼ਾ ਕਰਨਾ ਫਤਬਿ ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਫਇਜ਼ਾ ਕਰਨਾ ਜਦਾਂ ਅਸਾਂ ਖੁਦ ਕੁਰਾਨ ਨੂੰ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਕੁਰਾਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਵੇਖ ਅੱਲਾ ਦਾ ਮੈਂ ਰੱਬ ਖੁਦ ਵੀ ਕੁਰਾਨ ਨੂੰ ਪੜ੍ਹਦਾ ਕਰਨਾ ਹਾਲਾਂਕਿ ਕੁਰਾਨ ਲਿਖਿਆ ਕਹੇ ਬੋਲੋ ਇਹ ਜ਼ਬਾਨ ਕਹਿੰਦੀ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਹੈ ਮਗਰ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਫਇਜ਼ਾ ਕਰਨਾ ਇਹ ਗਾਲਿਬਨ 29 ਪਾਰਾ ਹੈ ਸੂਰਤ ਕਿਆਮਾ ਹੈ ਜਿਸ ਦੀਆਂ ਮੈਂ ਐਤਾਂ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਅੱਲਾ ਨੇ ਉੱਥੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਲਾ ਤੋ ਹਰ ਇੱਕ ਬੀਹੀ ਲਿਸਾਨਕ ਉਹ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਜਦਾਂ ਮੇਰਾ ਜਿਬਰਾਈਲ ਕੁਰਾਨ ਤੈਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਉਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਵਹੀ ਲੈ ਕੇ ਆਂਦਾ ਹੈ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਜਿਬਰਾਈਲ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਲਾ ਤੋ ਹਰ ਇੱਕ ਉਹ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਤੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਨਾ ਪੜਿਆ ਕਰ ਉਸ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਨਾ ਪੜਿਆ ਕਰ ਲਾ ਤੋ ਹਰ ਇੱਕ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਨੂੰ ਹਰਕਤ ਨਾ ਦਿੱਤੀ ਕਰ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕਿ ਤੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਲ ਕਿਉਂ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਲੇਤਾ ਜਾਲਾ ਵੀ ਹੀ ਤੈਨੂੰ ਜਲਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਇਸ ਤਾਂ ਮੈਨੂੰ ਸਬਕ ਦੇ ਕੇ ਟੁਰ ਵੈਣਾ ਹੈ ਮਤਾ ਮੈਂ ਉਹ ਇਹਦਾ ਸਬਕ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਭੁੱਲ ਨਾ ਵੰਜਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੂੰ ਜਿਬਰਾਈਲ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣਾ ਹੈ ਕਿ ਜੇ ਮੈਂ ਭੁੱਲਣ ਵੀ ਲੱਗਾਂ ਤਾਂ ਹੁਣ ਇਹ ਮੈਨੂੰ ਇੱਥੇ ਦੱਸਦੇ ਸੀ ਲਿਹਾਜ਼ਾ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਤੂੰ ਨਾਲ ਨਾਲ ਨਾ ਪੜਿਆ ਕਰ ਜਦਾਂ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਪਿਆ ਪੜ੍ਹੀਂਦਾ ਹੋਵੇ ਨਾਲ ਪੜ੍ਹਨ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਬਲਕਿ ਚੁੱਪ ਕਰਕੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਣਨਾ ਤੇਰੇ ਤੇ ਫਰਜ਼ ਹੈ ਬਾਕੀ ਰਹਿ ਗਿਆ ਕਿ ਇਹ ਕੁਰਾਨ ਮਤਾ ਮੈਂ ਭੁੱਲ ਨਾ ਜਾਵਾਂ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਪੈਗੰਬਰ ਇੰਨਾ ਅਲੈਨਾ ਜਮਾਹੋ ਤੇਰੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਤੂੰ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਿਆ ਕਰ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਫਇਜ਼ਾ ਕਰਨਾ ਜਦਾਂ ਤੇਰੇ ਵੱਲ ਮੈਂ ਰੱਬ ਕੁਰਾਨ ਦਾ ਹੁਕਮ ਨਾਜ਼ਲ ਕਰੇਨਾ ਇੰਜ ਚੁੱਪ ਕਰਕੇ ਚਾਹ ਕੇ ਤੇ ਜਿਬਰਾਈਲ ਨੂੰ ਨਹੀਂ ਦੇ ਦਿੰਦੇ ਬਲਕਿ ਜਿਹੜੀ ਆਇਤ ਵੀ ਤੇਰੇ ਤੱਕ ਆਉਣੀ ਆਉਂਦੀ ਹੈ ਕਰਨਾ ਮੈਂ ਅੱਲਾ ਖੁਦ ਉਸ ਆਇਤ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰੇ ਨਾ ਮੈਨੂੰ ਪਤਾ
ہوندا ہے کہ جدا میرے محمد دے دل مقدس تے قران وینا ہے میرے پیغمبر نے تا میرا اے حکم پڑھ کے سناونا ہے مینوں پتہ ہوندا ہے کہ جدا میرے قران نو پڑھ کے میرے جوان نے سناونا ہے میرے محمد نو پتھر وی لگڑے او تے راں تے کنڈے نچھاور وی اونے وطنو بے وطن وی اونے میرے محمد نے سانو آمن والے حالات دا پہلے پتا ہونا ہے مگر میرا سونا پیغمبر میں رب دا تینو حکم اے حالات جی ہو جائے وی تیرے سامنے آ جاویں فتبے قرآن کہیں حالات جی وی میرے قرآن دی اتباع چھوڑن دی اجازت نہیں ہے فتبے تو میں بھی ٹرنا ہے تو کیڑی کتاب پیچھے بولو یار فتبے تو پھر جدا پیغمبر بھی اتباع قرآن دی کرے تو امتی تا تائیں امتی بن سی نا جدا قرآن دی اتباع کرے سی امتی وہ ہوندا ہے نا جڑا محمد دے پیچھے چلے وہ ہوندا ہے جڑا پیغمبر دے پیچھے چلے تے ویکھ پیغمبر کہیں دے پیچھے پیا چلدا ہے اللہ دا فتبے میرا محمد قرآن دے پیچھے تے سارا جہان میرے محمد دے پیچھے چلدا ہے میرے محمد دا امام قرآن ہے تے جہان دا امام میرا محمد خیر الانام ہے تے جڑا قرآن دے پیچھے نہیں چلدا او تے سونے نبی دا امتی بولو نا نہیں ہے اے بگاڑ انجے بہ کے سٹے تے بہ امت بنو امت بنو امت بننا ہے تے اتباع کی دی کرنی پوسی فضائل اعمال نال امتی نہیں بڑھدا المحند نال محمد دا امتی نہیں بڑھدا بٹاکل بحرین نال محمد دا امتی نہیں بڑھدا محمد پاک دا امتی اگر بننا ہے فتبع قرآن ہو اللہ فرماندا ہے تو اکھاں بند کر کے میرے محمد دے پیچھے چل پاؤ محمد دی اتباع دا ثواب دی بھی دے ساں تے قرآن دی اتباع دا بھی درجہ مالا خود نصیب فرما چڑے ساں کیوں پورا قرآن پڑھ کے دیکھو کم از کم 17 یا 18 پیغمبران دا نام لے کے قرآن نے ذکر فرمایا ہے ہر پیغمبر نے کیا آکھا ہے انہوں اللہ نے حکم کیا فرمایا ہے تو جا کے اپنی قوم نو آکھ یا قوم او میری قوم اعبد اللہ تے نال کیا آکھا ہے اطیع اللہ و اطیع الرسول پہلے اطاعت کہیں دی کرو اللہ دی و اطیع الرسول جی اس اطاعت دا نمونہ ویکھنا ہی نے تا پیغمبر دی اطاعت کرو اللہ دے حکم دی اطاعت عملی طور تے ویکھنی ہے تا پیغمبر دی اطاعت کرو پہلے اطاعت کہیں دی اللہ دی دوسری اطاعت رسول اللہ دی مگر جدا معاملہ آیا ہے رسالت محمد الرسول اللہ دا اتھے اے نہیں فرمایا اطیع اللہ وا اتھے فرمایا مائیں یوت ار رسولا مائیں یوت ار رسولا فقد اطاع اللہ جس نے میرے رسول محمد دی اطاعت کیتی انجے سمجھو اس اللہ دی اطاعت کر لئی ہے وہ گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی تاں اللہ دے قرآن نے فرمایا کم اہلکنا قبل من قریتن اسا جڑیاں پچھلیاں بستیاں نو ہلاک کیتا ہے فجا اہم بأسنا انہاں تے میں رب دا عذاب آیا بیاتر راتی ستے پیان تے ستیاں پیان تے اللہ دا عذاب آیا اوہم قائلون یا او دوپہر دے وقت ستے پیان تے ستیاں پیان تے اللہ دا عذاب آیا
دا عذاب آیا اس موقع تے قوم نے جیڑیاں منہ چوں گلاں کڈیاں ہیں انہاں گلاں نو بھی اللہ نے قرآن دا حصہ چا بنایا اللہ فرماندا ہے جد اس قوم تے میں اللہ دا عذاب آیا اس وقت کے پیا دے ہن آخر دعواں اس جا سونا جدا انہاں دے اُتے میں رب دا عذاب آیا ہے اس وقت انہاں نو یقین ہو گیا ہن اساں اللہ دے عذاب تو بچ نہیں سکدے اس وقت تو اپنی زبان نال اقرار پے کریں دے ان ظالمین واقعی اساں ظالماں سے واقعی اساں رب دے قرآن دا حیا نہیں کیتا واقعی محمد مصطفیٰ دا حیا نہیں کیتا اللہ فرماندا ہے جد سر تے میں رب دا کھلا آ گیا اس وقت اگر تو مندا وی کیوں نہ رہ گیو ول وی تو میرے عذاب تو بچ نہیں سکدا اے دنیا دی زندگی نو قیمتی سمجھ لائے اسے واسطے اللہ نے دو چیزاں دا علم کسے نو نہیں دیتا نہ موت دا علم کسے نو دیتا ہے نہ قیامت دی آمد دا علم کسے نو دیتا ہے مطلب اے ہے کہ اللہ کریم دسنا اے چاہندا ہے کہ بندے دے دل دے اندر ہر وقت فکر لگی رہ جاوے پتہ نہیں میں زنا کرن لگا تے میرے تے موت نہ آ جائے تے جے موت دا پتہ ہوندا تے بڈھڑے آکھے نا جوانی تے مزے نال گزرنے ہیں نا جڑے گوڈے جواب دے وے سن مسجد مل کے بہر اساں ہیں انج نہ ہی ہونا او جویں اج کل آتے ہو کوئی گل نہیں یار منڈے چنڈے ہیں چور چکر ہیں اے لوا خون تے سارے کام لوے خون والے سارے حرام دے ہوندے لوے خون چ ہی اپنے خون چ محمد دی عزت نو بھر عبادت دا مزہ ہی تا آندا ہے اے کیڑی عبادت ہے بے جلے ٹرن تو رہ گئے اولاد تینو گھر وچ بان نہیں دیندی وہ دن بابا تو ایک پا پا دا تا تو چڈا کھگار دا سٹینا ہے تو ہن اوہدا مسیح تے لگ وے اس تیری عبادت کیتی دا فائدہ کوئی نہیں شیر جدا بڈھا ہو ویندا ہے مڑ او شکار کر کے نہیں کھاندا کسے دا کیتو یا بہ کے کھاندا ہے مگر مزہ تا اس لے ہے نا کہ ہمدردی او دے دل وچ اس لے پیدا ہوے جدا شکار کرن دی طاقت بھی ہووے ایہا جوانی والی زندگی نو قیمتی سمجھ اس جوانی وچ رب رٹھے نو منائی سے تو اللہ دی قسم ہی جوانی دی حالت وچ ایمان تینو جدا نصیب ہویا تے پھر تینو موت آئی اللہ تینو سو شہید جتنا درجہ نصیب فرما دے گا یہ میں نہیں کہہ رہا کہ بڈھڑے ایمان دی حالت وچ مرن تے جہنم وچ ویسے نا یہ گل نہیں ہے ایک درجے دی بات ہے نوجوان بندہ جدا پھردا سردا ہوئے تیری میری جوانی کیا ہے جنہ دی جوانی دیا شہادتاں رب دا قرآن دیندا ہے یوسف علیہ السلام دے بارے اللہ فرماتا ولما بالغ اشدہ بالغ دا معنی بالے جوان ہو گیا مگر اگو اشدہ ہو آکھن دا کے مطلب اشدہ ہو مطلب اے ہے کہ اس دور وچ میرے یوسف جی سونا جنا کوئی نہ ہے ایڈا سونا جوان جس دے حسن دیاں شورتاں اینو ہوئن کہ ایک جھلک ویکھن حسن یوسف دی تے انہاں نو اپنے ہتھاں دا وی خیال نہ رہ جائے تے اس نو وت خلوت ملے تنہائی ملے بند کمرہ ملے
تے پھر عام جی عورت بھی نہیں وقت دے وزیر اعظم دی بولو خاتون اول میڈم او ملے تے سارا کچھ لہا کے تے وقت انہوں آکھے ہے تا لکھ یہ سارا کچھ یہ تیرا ہی ہے یہ جڑی میری حیات ہے یہ ساری میں بن سویر کے آئی ہاں تو تیرے واسطے آئی ہاں مگر جوانی دے اندر رب دا حیا جدا رگ رگ چ رچ ویندا ہے اس نو پھر دنیا دے حسن و شباب تے نظر نہیں ویندی پھر بھی اودی نظر اتھوں اٹھدی ہے آدھا ہے معاذ اللہ اللہ اس شیطانی جال تو محفوظ رکھڑا لکھوڑے اللہ فرماندا جدا جوانی اچ انج میں رب دا حیا کرے سے تے پھر قدرت دیاں چابیاں لا کے تیری عزت دے چادر نو میں اللہ محفوظ فرما چھڑے سا گل دی سمجھ آ رہی کہ نہیں آ رہی اس واسطے بھائیو نوجوان میرے جڑے بھرا ہیں عزیز ہیں انہاں نو چاہیدا اے ہے کہ اپنی زندگی دے اندر سیرت نبویہ دی جھلک پیدا کریں جڑے کچھ کھا پی کے ہڈائی بیٹھے ہو تسا اپنی پچھلیاں کیتیاں دی معافیاں مانگ لو تے جڑے نوجوان ہیں انہاں واسطے اجا وی رب نے راہ ہدایت دا دروازہ کھلا رکھے ہویا ہے اللہ شالا ہر کہنو استقامت فل ایمان نصیب فرمائے فیصلے تو ہونے خاتمے تے بس اللہ پاک ہر مسلمان دا خاتمہ یعنی موت ایمان دی حالت نصیب فرما دے وے ہاں جی فَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ اللہ فرماندا دن قیامت دے اس آیت دے تھوڑا جہا غور کرنا ہے اللہ فرماندا فَلَنَسْأَلَنَّ اساں دن قیامت دے سوال کرنا ہے نَسْأَلَنَّ ضرور اساں سوال کرنا ہے کنا کولو کرنا ہے اور سلا الیہم جس قوم ول میں رب نے اپنے رسول بھیجے ساڈے دیر بھی اللہ دا رسول آیا کہ نہیں آیا تو اللہ کریم نے اس قوم کولو بھی پوچھنا ہے کہ میرے رسول جو دنیا تے میرا قرآن لے کے آیا تو سکے کیتا ہے اس قرآن نال کے وپار کیتا میرے سونے بے مثال جوان نال میں جو تواڈی دنیا اور آخرت دا خزانہ بصورت قرآن دے نازل فرمایا فَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ اللہ نے اپنے رسول کولو وی سوال کرنا ہے اللہ نے سوال کرنا ہے کہ تانوں جو میں نبوت اور رسالت دسہرا دے کے گھلیا تانوں میں اللہ نے اپنی کتاباں دے تحفے بھی دے کے گھلیا تساں ون کے میں رب دا پیغام پہنچاون دا حق ادا فرمایا کہ کوئی نہ اے رب رسولاں کولو وی سوال کرنا ہے جی رسولاں کولو رب سوال کر سکدا ہے اسا ملونٹے ہاں تو سوال نہیں کر سکدا بولو نا ساڈے کولو وی اللہ نے سوال کرنا ہے تانوں جو میں رب نے اپنی کتاب دے دین تے علم نصیب فرمایا تانوں جو میں اپنے پیغمبر دی شریعت دی فہم سمجھائی آئی تانوں جو میں اللہ نے اپنے دین دی سمجھ تے بصیرت دتی آئی تساں دسو سٹیجا تے کے کرندے رہ گئے ہو تساں دسو لوکاں نوں میں رب دا قرآن سنایا کہ نہیں سنایا تساں میرے قرآن نوں کھول کھول کے سنایا کہ نہیں سنایا تساں لوکاں کولو ڈر ڈر کے مسئلہ کرندے رہ گئے آئے یا میں اللہ دی رضا دی خاطر گج کے میرا قرآن سنائی دے رہ گئے ہو وہو اعلم حالانکہ ساریاں حالتاں دا علم رکھن والا کون ہے اللہ نو ساریاں رسولاں دا وی پتا ہے اللہ نو ساریاں اقواماں
دا وی پتا ہے اللہ نو سارے مولویاں تے پیراں دا وی پتا ہے مگر اللہ دا قران فرماندا ہے اسا انہاں دوواں کولو دل قیامت دے سوال کرنا ہے کیونکہ اللہ نے دل قیامت دا عدالت والا دن بنایا ہے تاکہ کوئی انج نہ کہ بغیر پوچھے گچھے تے سانو جہنم وچ سٹ دتا گیا ہے اللہ کریم نے دنیا دے سامنے کائنات دے سامنے جدا رسول اللہ کولو سوال کرنا ہے سوال کرن دا مقصد ہونا ہے ساری دنیا نو پتہ لگ جائے کہ اللہ دا رسول کدی جھوٹا ہو سکدا نہیں آئے اپنے رسول اللہ دی صداقت دا ڈنکا رب نے بجاونا ہے تے کوڑیاں نو گھر توڑی چک کے اللہ نے آونا ہے اس وجہ تو اللہ نے سوال کرنا ہے اللہ دا قرآن فرماندا ہے جداں اساں رسول اللہ کولو سوال کرنا ہے کیویں کرنا ہے خود اللہ دا قرآن پیا فرمائندا ہے یوم یجمع اللہ الرسول اللہ نے دل قیامت رسول اللہ نو جمع کرنا ہے تے انہاں کولو پوچھنا ہے فیقول ماذا اجبتم او دسو جداں تساں اپنی اپنی اقوام دے کولوں گئے ہو انہاں نے تواڈے نال کے رویہ اپنایا ہے انہاں نے تواڈے نال کے سلوک کیتا ہے انہاں نے تواڈی شریعت نال کے رویہ اپنایا ہے اس وقت انہاں رسول اللہ نے آکھنا ہے اللہ جے توڑی اساں دنیا تے زندہ رہے ہیں اساں نو پتہ آئی کہ ساڈی قوم کے کر دی رہ گئی ہے جدا تیری موت والا فیصلہ ساڈے اتے آ گیا ہے لا علم لنا موت دے بعد سانو کوئی خبر بولو تو صحیح یار کنا جواب دے بنا پیغمبراں نے آکھن لا علم لنا موت دے بعد سانو پچھلیاں خبراں بولو کوئی نہیں معلوم ہویا ہر وقت عالم الغیب کون بولو نا معلوم ہویا اپنی صفت کمال نال حاضر تے ناظر کون پتہ لگ گیا کہ ہر پردے چ جانن تے سنن والا کون ہے اس موقع دتے اللہ دے قرآن نے کیا نقشہ بیان فرمایا ہے اللہ فرما دا مازا عجب تم المرسلین اللہ نے آکھنا دسو تانو کہ جواب دیتا قوم لے اللہ دے پاک پیغمبر اللہ سارے پیغمبران نے اپنا اپنا جواب دینا ہے مگر جدہ قوم کھلوتی ہونی ہے ان جو ایک ٹولے وال پیغمبر میرے محمد الرسول اللہ نے انہ ہاتھ دا اشارہ کر کے فرماونا ہے قال الرسول یا رب ان ہذا اشارہ کر کے میرے پیغمبر محمد کریم نے فرماونا ہے ان ہذا قومی اللہ اے میری قوم لفظ قرآن نے بولے قومی میری قوم ان ہذا امتی نہیں فرمایا اے میری امت کھلی ہے اور گل دی سمجھ آئی نہیں کہ نہیں ہے اللہ دا پیغمبر دا ہذا قومی میری قوم انج نہیں فرمایا ہذا امتی میری امت معلوم ہو یا اللہ دا پیغمبر فرماندا ہے میری امت دا یہ کام نہیں بلکہ ہذا قومی ایک قوم کھلوتی ہے جڑی اتخذو ہذا القرآن مہجورا اے او لوگ جنہاں نے دنیا دی ہر کتاب دا مطالعہ تا کیتا اے مگر میرے قرآن دے نیڑے بولو میرے قرآن دے نیڑے
نہیں لگے اللہ دے پاک پیغمبر نے جڑا جس قوم دے حق وچ اے گواہی دتی کہ انہاں نے قرآن دا حیا نہیں کیتا او بھائیو جڑی سوچ تے جڑے ذہن تے جڑے فکر والے بھی او اپنی امانت دیانت نال دسو جس دے خلاف گواہیاں میرا محمد چدے وے او دے بچن دا امکان ہے کہ کوئی نہ تے رسول جدا فرما دے وے کہ انہاں میرے قرآن دی عزت نہیں کیتی تا معلوم ہوندا ہے او میرے محمد دا امتی اللہ پاک عمل دی توفیق دے اللہ اکبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة وجوه يومئذ نازرة إلى ربها ناظرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى رب بك يومئذ المساق الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يك نطفة من مني